أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. تو رحیم ہے تو کریم ہے مولا تیری ذات سب سے عظیم ہے. تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے جو ساری کائنات دا مالک خالق داتا اور رازق ہے. درود و سلام امام کائنات امام المرسلین آقا دو جہاں امام الانبیاء امام الاولین والآخرین تواڈے اور میرے دلاں دی بہار جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی شان اقدس سے. بھائیو بزرگو نوجوان ساتھیو پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں دلی دعا ہے کہ اللہ آپ سب دا آنا قبول و منظور فرمائے. جس طرح آج اس مسجد اندر خطبے دی ادائیگی واسطے جمع ہاں اللہ قیامت والے دن جنت الفردوس اندر بھی ایسے طرح اکٹھیاں فرمائے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے پیارے خوشبودار ہتھاں وچوں اللہ جامع کوثر نصیب فرمائے. ایک خاص دعا حسب عادت کرنا چاہنا کہ اللہ اے جتنے آئے نے یا اس تو بعد خطبے دی ادائیگی واسطے آن گے مرد و خواتین میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ میرے سمیت سنو سارے انو بار بار اپنے گردی زیارت نصیب فرمائے. گرمی دی شدت دا موسم ہے اللہ کو دعا کریے کہ اللہ سانو دنیا دی گرمی کولو بھی محفوظ فرما تے اللہ قبر حشر دی گرمی کولو بھی محفوظ فرمائے. حضرات حج دے ایام بالکل قریب نے. پوری دنیا تو مسلمان پوری تیاری اندر نے کہ حج واسطے اللہ دے کر جانا ہے. اینا ایام اندر ایک بڑی عظیم شخصیت دا تذکرہ کیتا جاندہ ہے. او عظیم شخصیت جنہ دا کردار جنہ دا ایمان جنہ دی استقامت اور وفا اللہ نو اتنی پسند آئی ہے کہ اللہ نے اس شخصیت دی وفا نو قرآن بنا کے میرے کملی والد سینے تے نازل فرمایا ہے. او شخصیت کون ہے؟ جد الانبیاء جناب سیدنا ابراہیم علیہ السلام کہ جنہ دا ایمان اور کردار اللہ ذوالجلال نے اتنا پسند آیا کہ مال کے کائنات نے قرآن اندر جگہ جگہ تے جناب ابراہیم علیہ السلام دی سیرت و کردار دا تذکرہ فرمایا ہے. حضرات
ابراہیم علیہ الصلات والسلام و شخصیت نے کہ جنہ دا تذکرہ اللہ ذوالجلال نے قرآن اندر تقریباً ایک کم 70 مرتبہ تذکرہ فرمایا ہے اور قرآن کریم دی 114 سورتاں جنہ وچوں اللہ نے ایک پوری سورت جناب ابراہیم علیہ الصلات والسلام دے نام تے نازل فرمائی ہے. قدم قدم تے اللہ نال وفا کیتی، قدم قدم تے اللہ نال پیار کیتا ہے، بڑیاں بڑیاں آزمائشاں دا سامنا کیتا، بڑے بڑے امتحانات دا سامنا کیتا ہے، ساری زندگی اللہ دی توحید دا پیغام سنایا، اللہ دی توحید نا محبت کیتی ہے. حضرات پھر اللہ ذوالجلال نے جناب ابراہیم نو صلہ کی عطا کیتا ہے، اللہ نے فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ، اے ابراہیم تو میرے نال پیار دا حق ادا کیتا ہے، وفا دا حق ادا کیتا ہے، میں اللہ نے تینوں یہ صلہ عطا کیتا ہے کہ ہن قیامت تک دنیا آئے گی تیرے تذکرے کرتے رہے گی. آج بھی ہزاروں سال گزر گئے، ابراہیم علیہ الصلوۃ والسلام دا اوہی تذکرہ ہو رہا ہے جویں کل دیاں گلاں نے. ہر نماز اندر جنازے اندر جدو بھی مسلمان درود پڑھدا ہے تو جناب ابراہیم دا تذکرہ آندا ہے. اللہ اکبر کبیرہ. آئیے حضرات سنیے کون ابراہیم علیہ السلام. جدو ابراہیم نے اللہ نال وفا کیتی، پیار کیتا، قدم قدم دے رب دی توحید دا پیغام سنایا، پھر اللہ نے سب تو بڑا پتہ سیلا کی عطا کیتا ہے. ابراہیم علیہ السلام نو اللہ نے دو بیٹے عطا فرمائے، جناب اسحاق اور اسماعیل علیہ السلام. ابراہیم علیہ السلام تو بعد جتنے بھی انبیاء آئے، پیغمبر آئے، رسول آئے، سارے دے سارے اللہ نے جناب ابراہیم دی لڑی وچو پیدا فرمائے نے. اسحاق علیہ السلام دی لڑی وچو اللہ نے بنی اسرائیل دے سارے پیغمبر پیدا فرمائے. اسماعیل علیہ السلام تے اللہ نے نبوت دا سلسلہ روکیا. پھر سب تو آخر تے آن والے ساری کائنات دے امام، ساری کائنات دے سلار، ساری کائنات تو زیادہ شان پاک آن والے میرے آقا علیہ السلام نو اللہ نے، اللہ ذوالجلال نے میرے آقا نو پیدا فرمایا تے جناب اسماعیل دی لڑی وچو پیدا فرمایا ہے. سبحان اللہ سبحان اللہ. اللہ نے ابراہیم تو بعد سارے نبیاں نو ابراہیم دی لڑی وچو پیدا فرمایا ہے، اور قرآن اندر اللہ نے ابراہیم دی وفاواں دا تذکرہ کیتا ہے، ابراہیم دے پیار دا تذکرہ کیتا ہے. پتا کیویں؟ مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال نے فرمایا واتخذ اللہ ابراہیم، واتخذ اللہ ابراہیم خلیلا. اللہ پاک دا قرآن سنو، گرمی دا موسم ہے، قرآن محبت نہ سنو گے ایمان تازہ ہوگا، دل ٹھہر جائے گا. جناب سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ کتنے پیارے انداز نال اللہ ذوالجلال نے اپنے قرآن اندر بیان فرمایا، واتخذ اللہ ابراہیم خلیلا. مالک کائنات نے فرمایا دنیا کائنات دے لوگوں، میں ابراہیم نو اپنا خلیل بنایا، اپنا یار بنایا، محبت دا سب تو اعلیٰ درجہ خلت ہے. مالک کائنات نے ابراہیم نو اپنا نبی بنایا تے خلیل بنایا. مسلمانہ قرآن پڑھ کے ویکھ لو، بڑے بڑے انبیاء دا تذکرہ ملے گا، بڑے بڑے انبیاء دیاں شانہ ملن گیاں، بڑے بڑے نبیاں دے لقب ملن گے، لیکن کسے نبی دے بارے اللہ نے خلیل دا لفظ نہیں بولیا. جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام دے بارے اللہ نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا. اللہ ذوالجلال ابراہیم اپنا خلیل بنایا، یار بنایا، جگری دوست بنایا. کتے اللہ ذوالجلال نے جناب ابراہیم دی وفا ماندہ تذکرہ فرمایا وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّا.
اللہ ذل جلال نے فرمایا میرا ابراہیم بڑا وفادار ہے، قدم قدم تے میرے نال وفاوا کرن والا، قدم قدم تے میرے نال پیار کرن والا، قدم قدم تے میرے نال محبت کرن والا۔ سبحان اللہ سبحان اللہ، کتے اللہ ذل جلال نے سنداد نے ابراہیم دا تذکرہ فرمایا، خالق کائنات نے فرمایا ان ابراہیم کان امتا قانتا للہ حنیفا ولم یک من المشرکین۔ مال کے کائنات نے فرمایا ابراہیم پوری امت دا کم کرن والا، کلا ابراہیموں کے ایک پوری جماعت جتنا اللہ دی توحید دا کم کرن والا۔ میں صدقے جاواں قربان جاواں مسلمانا، میں اگر پورا خطبہ جناب ابراہیم دے شان تے قرآن پڑھا تے قرآن دی آیت ختم نہ ہوں، جمعہ دا وقت ختم ہو جائے۔ اللہ پاک نے اتنے پیارے انداز نال ابراہیم دا تذکرہ فرمایا کہ اللہ ذل جلال نے فرمایا ان ابراہیم لأواہ حلیم۔ میرا ابراہیم بڑا رجوع کرن والا ہے، بڑا بردبار ہے میرا ابراہیم۔ کہتے اللہ پاک نے فرمایا وترکنا علیہ فی الآخرین۔ اسا ابراہیم دا تذکرہ قیامت تک دنیا اندر رکھ دیتا ہے، قیامت تک دنیا آئے گی میرے ابراہیم دا تذکرہ کرے گی۔ میں صدقے جاواں قربان جاواں، آؤ لوگوں کو جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام جد الانبیاء نے، اللہ پاک دے خلیل نے، اللہ پاک دے پیارے نے، جنہ دے بارے اللہ ذو جلال نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ قال انی جائلک للناس اماما۔ حضرات قرآن سنو، اپنے سینے ٹھارو، ابراہیم علیہ السلام دا تذکرہ سنو۔ اللہ اکبر کبیرہ، مال کے کائنات نے ابراہیم دا تذکرہ فرمایا اور انہاں دی آزمائشاں دا تذکرہ فرمایا۔ مال کے کائنات نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ مال کے کائنات نے فرمایا میں ابراہیم نو بڑے بڑے ازما، بڑے بڑے معاملات اندر ازمایا، بڑے بڑے امتحان پا کے ویکھے آئے، بڑیا بڑیا ازمائشاں اندر مبتلا کر کے ویکھے آئے۔ فاطمہن ابراہیم ہر ازمائش تے پورا اتریا ہے، ہر امتحان دا سامنا کر کے دکھایا، کدے بھی اللہ دا شکوا نہیں کیتا، کدے بھی اللہ دا گلا نہیں کیتا، موڑ موڑ دے اللہ نال وفاواں کر کے دکھایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ مسلمان ابراہیم دی ساری زندگی آزمائش اندر گزری ہے، ساری زندگی امتحان اندر گزری ہے۔ سبحان اللہ، ایک گل یاد رکھنا، جنہ ایمان بڑا ہوئے انہی آزمائش بھی بڑی ہویا کر دی ہے۔ حضرات کائنات اندر سب تو زیادہ بڑے ایمان انبیاء دی ہویا کر دے نے، تے انبیاء تے آن والی آزمائش بھی سب تو زیادہ ہویا کر دیا نے۔ آپ نے فرمایا اشد الانبیاء اشد البلائی الانبیاء، کہ آج دنیا کائنات اندر سب تو بڑا ایمان انبیاء دا ہوندا ہے، تے انبیاء تے آن والی آزمائشاں بھی بڑیاں ہوندیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ اج ویکھو نا، کئی لوگ کہندے قاری صاحب نماز بھی پڑھنے ہاں، ذکر و اذکار بھی کرنے ہاں، اللہ اکبر کبیرہ حلال و حرام اندر تمیز بھی کرنے ہاں، پھر بھی ازمائشاں دا سامنا ہے، پھر بھی امتحان ہی امتحان نے، مصیبت ہی مصیبت۔ حضرات اے تے بات سمجھن والی ہے، اللہ اپنے ایمان والیاں نو ازمائشاں دیا چکیا اندر پا پا کے چیک کردا ہے کہ دا ایمان کتنا کو مضبوط ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات جدو مومن تے ازمائش آئے، مصیبت آئے، اللہ ازمائش سے بدلے اپنے مومن دے گناہاں نو معاف کر دیندا ہے۔
اللہ اکبر اے زندگی ازمائشاں دا نام ہے تکلیفاں دا نام ہے حضرات قدم قدم تے ازمائشاں آن گیاں آئیے سنیے ابراہیم دی ازمائشاں دا تذکرہ اللہ نے فرمایا مالک کائنات نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا مالک کائنات نے فرمایا میں ابراہیم نو بڑا آزمایا بڑیاں بڑیاں آزمائشاں اندر مبتلا کر کے ویکھیا ہے ابراہیم ڈولیا نہیں ابراہیم دے ایمان اندر کمزوریاں نہیں آیا ہر امتحان دا سامنا کیتا ہے پھر مالک کائنات نے اعلان کر دیتا ہے انی جائلک للناس اماما اے ابراہیم تو میرے نال وفا دا قدا کیتا ہے ہون میں اللہ تینوں اے شان عطا کرنا چاہنا کہ میں اللہ ساری کائنات دی امامت عطا کرنا چاہنا میں رب نے تینوں ساری کائنات دا امام بنا دیتا ہے سبحان اللہ مسلمان شان ایویں نہیں ملیا مقام ایویں نہیں ملیا ابراہیم نے قدم قدم تے اللہ نال وفاواں کیتیاں نے قدم قدم تے رب نال وفاواں کر کے دکھائیاں قرآن دا اگلا مقام مالک کائنات نے فرمایا اِذْ قَالَ لَهُ رَبُّهُ أَسْلِمْ قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ الْعَالَمِينَ مالک کائنات نے فرمایا جدو رب نے کیا ہے میرے ابراہیم فرما بردار ہو جا مسلمان ہو جا میرا متی ہو جا فرما بردار ہو جا تو ابراہیم نے کیا ہے قَالَ أَسْلَمْتُ لِرَبِّ الْعَالَمِينَ اللہ میں تیرا فرما بردار یا اللہ میں تیرا متی اللہ میں تیرا فرما بردار مالک کائنات نے فرمایا ابراہیم آئے ایت دعویٰ کیتا ہی نا دعوے تے دلال دینے پینگے خالی گلہ نہ لکم نہیں بننا یا اللہ حکم ہوئے جناب ابراہیم علیہ السلام اللہ دے سامنے اپنا سب کچھ پیش کر رہنے یا اللہ حکم تیرا ہونا چاہی جائے ابراہیم تیرے حکم دا منتظر ہے اللہ حکم ہونا چاہی جائے کیا ڈرے میرے واسے مسلمانہ مسلمان کہلانا آسان ہے مسلمان بننا بڑا مشکل ہے آج دا مسلمان ہے مسلمان دو نبریاں بھی کردہ ہے ہے مسلمان دو ملاوٹاں بھی کردہ ہے مسلمان شرابہ بھی پیتی جاندہ ہے مسلمان نمازان دے قریب نہیں آندہ ہے مسلمان پہنت پراوان دے حق بھی ماری جاندہ ہے مسلمان کہلانا آسان ہے مسلمان بننا بڑا مشکل ہے وے کوئی ابراہیم مسلمان بر رہنے اللہ دے متی فرما بردار بر رہنے یا اللہ حکم کیے خالق کائنات نے فرمایا ابراہیم جا جا کے اپنے باپ نواز کر اپنے باپ نو میری توہین دا پیغام سنا تیرا باپ ٹھاکران دا پجاری بن گیا ہے اللہ اکبر حضرات ابراہیم علیہ السلام دا باپ کون ہے بتان دا پجاری ہے ہاتھ نال بت بنا کے ویچن والا اے جناب مورتیاں دا پوجا مورتیاں دی پوجا کرنے والا رب نال شریک ٹھہرانے والا اللہ نے فرمایا ابراہیم جاؤ اپنے باپ نو جا کے واز کرو اپنے باپ نو جا کے توحید دا پیغام سناؤ میری توحید دا آغاز اپنے کر اندرو جا کے کرو حضرات بار دعوت دینا بڑا آسان ہے لوگاں نو سنانا بڑا آسان ہے لیکن کر اندر عمل کرانا بڑی مشکل بات ہے مالک کائنات نے فرمایا ابراہیم جاؤ اپنے باپ نو جا کے میری توحید دا پیغام سناؤ میری توحید سمجھاؤ کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں اللہ اکبر کبیرہ حضرات آئے ابراہیم علیہ السلام مالک کائنات دا قرآن سورۃ مریم 16 سپارہ ہے اللہ ذوالجلال نے سارا منظر بیان کیتا ہے کہ ابراہیم نے آ کے اپنے باپ نو کس انداز نال دعوت توحید نو دعوت توحید پیش کیتی ہے توحید دا پیغام سنایا مالک کائنات نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيم سورة مریم تے اللہ دا قرآن ہے سورت بھی پیار والی تے نبی بھی پیار والا مالک کائنات نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيم
انہو کان صدیقا نبیا. مالک کائنات نے فرمایا ہے میرے سونے نبی قرآن اندروں میرے ابراہیم دا تذکرہ کرو. یا اللہ ابراہیم دا کس بات دا تذکرہ کرنا ہے؟ انہو کان صدیقا نبیا. میرا ابراہیم نبی بھی ہے تے سچا بھی ہے میرا نبی تے ہے بھی سچا ہے. اللہ اکبر کبیرہ. یا اللہ کس بات دا تذکرہ کرنا ہے؟ خالق کائنات نے فرمایا اذ قال لابیہ یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغنی عنک شیئا. حضرات قرآن سنو تے اللہ دی توحید دا پیغام سنو. مال کے کائنات دا قرآن سنو تو ہی سمجھ آئے گی. مال کے کائنات نے فرمایا اذ قال لابیہ یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغنی عنک شیئا. جدو جناب ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو آ کے کیا ہے اے میرے ابا جان انہاں دی پوجا کیوں کر دے ہو؟ جڑے سن نہیں سکدے جڑے ویکھ نہیں سکدے جڑے کسے کمان جوگے کوئی نہیں انہاں دی پوجا کیوں کر دے ہو؟ اللہ زندہ ہے اللہ سنن والا بھی ہے اللہ ویکھن والا بھی ہے. اس زندہ حی و قیوم نو چڑھ کے غیران دے سامنے کیوں سر جھکان دے ہو؟ جڑے سن نہیں سکدے جڑے ویخ نہیں سکتے جڑے مشکل اندر کم نہیں آ سکتے ابا جی انہاں دی پوجا کیوں کر دے ہو؟ اللہ زندہ ہے تے سب دی سنن والا ہے اللہ سب نو ویکھن وی والا ہے. اس زندہ حی و قیوم نو چھڑ کے غیران دی پوجا کیوں کر دے ہو؟ او مالک کون ہے اللہ کون ہے؟ اللہ باجوں کوئی ماردہ نہیں. ابراہیم دا عقیدہ اپنے باپ نو سمجھا رہے اللہ باجوں کوئی ماردہ نہیں کوئی ڈوبیاں بیڑیاں تاردہ نہیں کوئی بگڑے کم سواردہ نہیں کہو لا الہ الا اللہ رب سندہ کل فریادان جی رب سندہ کل فریادان جی رب پوریاں کردہ مرادان جی او تا آپی دندہ اولادان جی کہو لا الہ الا اللہ جے دیوے تے دندہ اللہ اے جے دیوے تے دندہ اللہ اے رکھو دے اتے تسلائے پھڑ اس سنے دا پلائے کہو لا الہ الا اللہ. ایک جملہ جناب ابراہیم نے بولیا باپ خموشے کوئی جواب نہیں آ رہا. دوسرا جملہ جناب ابراہیم علیہ السلام دا جناب ابراہیم کہندے یا آبتی انی قد جانی من العلم ما لم یاتی کا فتبی آہدی کا صراط سویا. اے میرے ابا جان اے میرے بابا جان مسلمان انداز کتنا پیارا ابراہیم علیہ السلام دا. باپ کون ہے بتاں دا پجاری ہے باپ کون ہے ٹھاکراں دا پجاری ہے باپ رب دا باغیت مشرق ہے. ابراہیم دا انداز کتنا پیارا ہے باپ نو مخاطب کرن دا یا آباتی اے میرے ابا جان اے میرے بابا جان مسلمان قرآن دسنا چاہندا ہے تیرا باپ جاہل بھی ہوئے تیرا باپ کافر بھی ہوئے تیرا باپ مشرک بھی ہوئے رب تینو باپ دیا گستاخیاں دیا اجازت نہیں دیندہ رب تینو افکرن دی اجازت نہیں دیندہ. اللہ اکبر کبیرہ. آج دا مسلمان کیسا مسلمان ہے باپ نمازی ہے تے تو کہہ کے بلاندہ ہے باپ دا حجت گزار ہے باپ دے سامنے کوریاں پاندہ ہے نہ مسلمان نہ ادب کریا کر باپ دا احترام کریا کر اپنے باپ دا. اللہ اکبر
اکبر کبیرہ، ابراہیم علیہ السلام دا انداز کتنا پیارا ہے، یا ابتینی قد جانی من العلم ما لم یاتک فتبینی اہدک صراطا سویا. اے ابا جان، اے میرے بابا جان، انی قد جانی من العلم، رب نے مینو تو ہی دا علم عطا کیتا ہے، نبوت دا علم عطا کیتا ہے، ابا جان میرے پیچھے پیچھے چل دے آؤ، میں تہنوں سیدھیاں راواں وکھا دیاں گا، جنت دے رستیاں تے چلا دیاں گا. باپ خاموش، کوئی جواب نہیں. تیسرا جملہ جناب ابراہیم علیہ السلام دا، یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. اے میرے ابا جان، شیطان دی عبادت نہ کرو، شیطان دے پیچھے نہ لگو، شیطان تے رب دا بھی باغی ہے، رب دے بندیاں نو اللہ تو دور کرنا چاہندا ہے. جناب ابراہیم دا باپ خاموش ہے. چوتھا جملہ جناب ابراہیم علیہ السلام دا، یا ابتینی اخاف ایمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. ابا جان مینو ڈر لگتا ہے کدھر تواڈے تے اللہ دا عذاب نہ آ جائے، کیونکہ جدو بندہ رب دی صفات اندر اللہ دے سامنے کوئی شریک ٹھہراندا ہے، اللہ نو غصہ آ جاندا ہے تے اللہ دا عذاب آ جاندا ہے. اے میرے ابا جان، ان ٹھاکراں دی عبادت تو باز آ جاؤ. چار جملے جناب ابراہیم علیہ السلام نے بولے تے باپ خاموش ہے. ہن باپ غصے اندر آ گیا، باپ تیش اندر آ کے کی کہنے لگا، قال اراغب انت عن آلہتی یا ابراہیم. باپ غصے اندر آیا، کہندہ ابراہیم کیڑے رب دیا گلہ کرنا ہے، تینو کنے اجازت دیتی میرے معبوداں دے بارے تو گستاخیاں کرے؟ یاد رکھ ابراہیم، اگر تو میرے معبوداں دی مخالفت تو بعد نہ آیا، میرے علامہ دی مخالفت تو بعد نہ آیا، یاد رکھ لے میں تینو رجم کر کے مار دیا گا، جا میری نظرہ تو دور چلا جا. اللہ اکبر کبیرہ. حضرات جناب ابراہیم علیہ السلام نو باپ نے کرو کڑے آئے تن، باپ نے کرو چڑکا مار کے کڑے آئے. ہن ابراہیم دا انداز ویکھنا، اللہ اکبر کبیرہ، اے نہیں کیا میری وراثت جو میرا حصہ دے، میرا بھی حق بنتا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات آئیے آئیے سنیے، جتھے اللہ ذوالجلال نے ابراہیم دی توحید دا تذکرہ کیتا ہے، ابراہیم دے توحید دا پیغام دا تذکرہ کیتا ہے، نہ رب باپ دا ادب ہی سمجھانا چاہندا ہے. مالک کائنات نے فرمایا، جدوں جناب ابراہیم نو باپ نے گھروں کڈیا ہے، باپ نو تڑیاں نہیں لائیاں، باپ دے سامنے کوریاں نہیں پائیاں، بلکہ جناب ابراہیم علیہ السلام دا انداز کی ہے، قال سلام علی، قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان نبی حفیا. اے میرے ابا جان، تو ساتھے کرو کڑیا ہے، تو ساتھے چڑکا مار کے کرو کڑیا ہے، میں جان دی وار پتر دا سلام ہوئے تے میں جتھے جاواں گا تواڈے واسطے اللہ کول بخش دا سوال کراں گا، میں تواڈے واسطے معافی منگدا رہاں گا. سبحان اللہ سبحان اللہ. مسلمان بیٹا کتنا ادب والا ہے، بیٹا کتنا احترام والا ہے، باپ رب دا باغی ہے، باپ رب دا مجرم ہے، تے باپ نے کرو کڑیا ہے. ابراہیم نے کوئی گساخی والا جملہ نہیں بولیا، سلام کہہ کے دنال دعاواں دیا، دعاواں دا کیا ہے اللہ، اے میرے باپ میں اللہ کو تیرے سامنے بخشے دا سوال کراں گا. سبحان اللہ سبحان اللہ. مسلمان ایک گل یاد رکھ لے، اے باپ اللہ ذوالجلال نے بڑی بڑی ہستی بنائی ہے، باپ نو اللہ پاک نے اولاد دا سایہ بنایا ہے، ادب کریا کر، احترام کریا کر اپنے باپ دا، اپنے باپ دیاں گساخیاں نہ کریا کر. اے
तेरा बाप है जिन्हें तो 15 मजदूरियां कर कर के तेनू जवान किया है, ये तेरा बाप है जिन्हें मेहनत मजदूरियां कर कर के तेरी तलीम दा ख्याल किया है। अल्लाह अकबर कभी हजरात कई नौजवान ऐसे चार उन्हों को जनाब डिग्रियां आ जान कि उतले उहदे ते चले जान वो बाप के सामने जनाब कुरियां पाना शुरू कर देंदे, बाप नू अदब ना बुलाना पसंद नहीं करते, अपने बाप दा तारुफ कराना पसंद नहीं करते। ओ चलिया ए बाप जिदी वजह से तू अज इतने मकाम ते पहुंचिया, तू वकील बनिया ते अपने बाप दीआं दुआवां नाल, तू अफसर बनिया ते अपने बाप दी मेहनत नाल, तू खतीब बनिया ते अपने बाप दीआं मेहनतां दे नाल, अज बाप दीआं मेहनतां नू भुल गया है। अल्लाह अकबर कबीरा, आइए आइए अदब कीजिए, एहतराम कीजिए अपने माँ बाप दा। खास तौर ते बाप दे नबी पाक ने फरमाया अल वालिदु औसतु अबवाबिल जन्ना, लोगो बाप नु ते अल्लाह ने जन्नत दा दरमियानी दरवाजा बनाया है। जेड़ा चांदा है कि रब जन्नत अता करे, रब जन्नत दिया बहारा अता करे, वो अपने बाप दा एहतराम करे, अपने बाप दा अदब करे। अल्लाहु अकबर कबीरा। आओ लोगो मैं मशवरा देना चाहना, लोड़ तेनु बंदे अज सुख चैन दी, करया कर खिदमत वालदैन दी, लोड़ तेनू बंदे अज सुख चैन दी, करया कर खिदमत वालदैन दी, वालदैन अगे नजरा झुकाया कर तू, एवी अखियां च अखियां ना पाया कर तू, जी जी करके बुलाया कर तू, आदत बना लै अदब नाल रहन दी, लोड़ तेनू बंदे अज सुख चैन दी, करया कर खिदमत वाले दैन दी, कर वाले दैन दे आराम दा ख्याल, जिन्ना तेनू पालिया मुशक्कतां दे नाल, कर वाले दैन दे आराम दा ख्याल, जिन्ना तेनू पालिया मुशक्कतां दे नाल, कीता है प्यार नाल कीती है संभाल, जाच तेनू दिना दसी रहन सहन दी, लोड़ तेनू बंदे अज सुख चैन दी, करया कर खिदमत वालदैन दी। हजरात बहादुर ना निकल जाए, मैं तज़किरा कर रहा जनाब इब्राहिम अलैहि सलातो व सलाम दी तौहीद दा। बाप नू पैगाम सुनाया, बाप ने करो कढ़िया है या अल्लाह मैं हूं ते फरमा बरदार, अल्लाह मैं तेरा मुती ते फरमा बरदार। फरमाया इब्राहिम है तो तू मुती फरमा बरदार, अजय मेरी तौहीद दा कम करने वाला, या अल्लाह हुक्म किए, मालिक कायनात ने फरमाया है मेरा इब्राहिम जाओ जाके वक्त बादशाह नू मेरी तौहीद दा पैगाम सुनाओ, जेड़ा अपनी रबूबियत दा दावा कर रहा है, जिन्ने ऐलान कर दिता है कि मैं रब, मैं लोगों दा मुश्किल कुशावा, जाओ जाके नमरूद नू मेरा पैगाम सुनाओ, इनू मेरी तौहीद दा पैगाम सुनाओ कि अल्लाह तो इलावा कोई इला नहीं, रब तो इलावा कोई मुश्किल कुशा नहीं। हजरात बादशाहों नू वाज करना कोई ऐवी बात नहीं, चौधरियां नू ऐवी बात करना कोई आसान ही बात नहीं। आए इब्राहिम अली सलाम इस बादशाह दे दरबार अंदर, जेड़ा दावा करदा है कि मेरे तो इलावा कोई इला ते कोई मुश्किल कुशा नहीं, जिन्ने रबूबियत दा दावा कीता है, जनाब इब्राहिम अली सलात व सलाम कदे बादशाह दे सामने आए, आके अल्लाह दी तौहीद दा पैगाम सुनाया, ऐ वक्त दे बादशाह बाजा जा अल्लाह दी मुखालफत, रब तो इलावा कोई इला नहीं, अल्लाह तो इलावा को मुश्किल कुशा नहीं। कहन लगा इब्राहिम केड़े रब दियां गल्लां करना है, तेरे रब दा तारुफ की है, तेरे रब दी पहचान की है। इब्राहिम अलैहि सलाम कहन लगे रब्बी अल्लज़ी युही व युमीत, ऐ वक्त दे बादशाह नमरूदा मेरा रब होवे, जेड़ा जिंदा भी करदा है ते जेड़ा मारदा भी है, जिंदगी मौत दा मालिक मेरा अल्लाह है। इन जालम क्या लगा आना उही व उम्मीद, इब्राहिम मैं मार भी लेना ते मैं जिंदा भी कर लेना। अल्लाह अकबर कबीरा। इन्हें की गीता जिस बंदे नू
سزائے موت سی نا جیل اندر انہیں کیا جاؤ بھائی انہوں کڑ کے لے آؤ حضرات انہوں کڑ کے رہا کر دیتا تے جڑا بندہ بے قصور ہے انہوں پھڑ کے درہا بے انہیں پھائے لا دیتا کہ اندر لہا زندگی موت دا تے مالک میں وہاں میں مار بھی لینا میں زندہ بھی کر لینا ابراہیم نے سمجھائے دا دماغ لے آئے اللہ اکبر کبیرہ ادھر دماغ دے خماری ہے ادھر دماغ دے تکبر چھا گیا ہے حضرات ابراہیم نے ایسا جملہ بولیا کہ اس کافر بے ایمان دا منہ بند ہو گیا ابراہیم پتا کی کہندے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ فَبُهِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ جدو ابراہیم نے ویکھیا نو گل سمجھ نہیں آ رہی جناب ابراہیم نے کہا اچھا تو اپنے آپ نو الہ مننا ہے اپنے آپ نو خدا کہنا ہے میرا رب ہوئے جڑا سورج نو مشرق ولو چاڑ کے مغرب ول طلوع کردا ہے فاتی بہا من المغرب تیرے اندر انیاں طاقتاں نے تیرے اندر انیاں پاوراں نے تے لیا سورج نو مغرب ولو طلوع کر کے دکھا اللہ اکبر کبیرہ حضرات گرامی قرآن کی کہندا ہے فَبُهِتَ الَّذِي كَفَرَ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ اے کافر دی زبان بند ہو گئی کوئی جواب نہیں آیا لا جواب ہو گیا اللہ اکبر کبیرہ یا اللہ میں تو وقت حکمران نو دو ہی دیا دعوتہ دیتیاں ہون تے میں فرما بردارتے تیرا موتیاں اللہ نے فرمایا ہاں ہاں ابراہیم آج اور بھی بڑے امتحان نے اور بھی بڑی آزمائشاں دا سامنا کرنا ہے اللہ اکبر لو جناب باپ نو بھی واز کیتا وقت حکمران بادشاہ نو بھی واز کیتا ہے انہیں بھی اپنے دربار چو کٹیا اللہ اکبر کبیرہ اللہ نے فرمایا ابراہیم چلو جا کے ان اپنی قوم نو توحید دا پیغام سناؤ میری توحید دی پہچان اپنی قوم نو کراؤ یا اللہ انکار نہیں حاضرہ جی میں تو کہنا ہونا تھی ہوئی ہے پر یا اللہ گزارش میری بھی ہے ہاں ابراہیم بول تیری کی گزارش ہے اللہ میں جا کے لوگوں نے توحید دا پیغام سنانا ہے کہ اللہ زندگی موت دا مالک ہے ماردا بھی ہے زندہ بھی کردا ہے تو یا اللہ میرے کو ایسی دلیل ہونی چاہی دیئے جیڑی بالکل واضح ہوئے میں ویکھی ہوئے اچھا ابراہیم کی چاہنا ہے یا اللہ بس ایک مشاہدہ کروا دے کیف تحیی الموتا اللہ تو مردیاں نو کیویں زندہ کرنا ہے اللہ فرماندے ابراہیم تینو یقین نہیں یا اللہ یقین تے بڑھائے اللہ ایمان بھی بڑھائے بس اطمینان قلب واسطے میں تیری قدرت دا شاہکار ویکھنا چاہنا اللہ تو کیویں مردیاں نو زندہ کرنا ہے اللہ فرمایا ابراہیم تو اینیا مان رہا ہے چل تیری بھی مان لینے آ تینو مشاہدہ کر جی اللہ جی کی حکم ہے مالک کائنات نے فرمایا فخذ اربعۃ من الطیر اے ابراہیم اگر مشاہدہ کرنا چاہنا ہے کہ میں کیویں مردیاں نو زندہ کرنا وا چل چار پرندے لے لے جی اللہ جی میں چار پرندے لے لے مالک کائنات نے فرمایا انہاں دا گوشت بنا انہاں دا حکیمہ مس کر دے پتہ نہ چلے کیدا گوشت کیدا ہے چار پرندیاں دا گوشت لے کے آپس اندر تقسیم کر دے تے چار مختلف پہاڑاں تے رکھ دیتا جائے انہاں نو بولیاں سکھا لے تو جیڑی جیڑی بولی سکھائے گا جنوں آواز مارے گا وہ پورا جانور بن کے تیرے کول آ جائے گا ابراہیم نے چار پرندے لے گوشت کیتا انہاں دا قیمہ بنایا مکس کر دیتا گیا ہے مختلف چار پہاڑاں تے رکھیا گیا ہے مالک کائنات نے فرمایا اے میرے ابراہیم ثم ادعوهن یأتینک سعیا ابراہیم آواز مارنا تیرا کم ہے جڑے پرندے نوں آواز مارے گا تیرے سامنے آ جائے گا تیرے مندر آئے گا ابراہیم نے ایک پرندے نو آواز ماری ہے جتے جتے گوشت پہ آئے سارا کٹھا ہو کے ابراہیم دے قدم اندر آ کے وقت ابراہیم دے قدم اندر پرندہ آ گیا چارے پرندے آ گئے مالک کائنات نے فرمایا وعلم ان اللہ عزیز حکیم
نیم اے میرے ابراہیم جان لے اللہ بڑی غالبتا حکمتا والا ہے رب زندہ کرنا بھی جاندا ہے تے اللہ مارنا بھی جاندا ہے مسلمان اللہ دسنا چاندا ہے جیو میں پیدا کرن تے قادر ہاں میں مارن تو بعد زندہ کرن تے بھی قادر ہاں بندیا اے نہ سمجھیا کر مر جانا ہے مٹی نہ مٹی ہو جانا ہے پتہ نہیں دوبارہ زندہ کیتا ہے کیتا جانا ہے کہ نہیں رب آندا ہے میں جدوں تینوں بنان تے قادر ہاں میں تینوں دوبارہ زندہ کرن تے بھی قادر ہاں سبحان اللہ سبحان اللہ خالق کائنات نے فرمایا وَعَلَمْ أَنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ ابراہیم جان لے اللہ بڑی طاقت والا ہے اللہ بڑیاں پاور والا ہے ابراہیم یقین ہو گیا ہے اللہ یقین ہو گیا ہے اطمینان قلب ہو گیا ہے سبحان اللہ مسلمان ابراہیم نے باپ نواز کیتا ہے وقت حکمران نواز کیتا ہے اطمینان قلب بھی اللہ کو حاصل کیتا ہے ان مال کے کائنات نے فرمایا اے میرے ابراہیم جاؤ اپنی توحید میں اپنی قوم نو جا کے میری تو ہی دا پیغام سناؤ انہاں نو سناؤ اللہ تو علاوہ کوئی الہ نہیں اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں جا کے انہاں نو میری تو ہی دا پیغام سناؤ اکو اللہ سارے آندا مشکل کشا قرآن کو لو پوچھ بندیا اکو اللہ سارے آندا مشکل کشا قرآن کو لو پوچھ بندیا روزی سپنو کر دایتا قرآن کو لو پوچھ بندیا اے چڑیا چنورانو بھی اللہ خود پالدا کوئی نئی شریک لوگو اس دے کمال دا روزی پتھرات دیندا جے پوچھا قرآن کو لو پوچھ بندیا اکو اللہ سارے آندا مشکل کشا قرآن کو لو پوچھ بندیا یوسف نو پایا نے سکھو ویچ سٹیا حضرت یعقوب دا سی چین سارا لٹیا کھوؤں کڈ کے تے کرے بادشاہ قرآن کو لو پوچھ بندیا اکو اللہ سارے آندا مشکل کشا قرآن کو لو پوچھ بندیا آؤ لوگو سنو مال کے کائنات نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا حضرات قدم قدم تے ابراہیم علیہ السلام نے جدوں وفاوا کیتیاں تے پھر اللہ نے اپنا خلیل بنایا وفادار بنایا اللہ لو جناب اتنی بات ہو گئی ہے کہ ابراہیم نے باپ نو واز کیتا کرو جانا پیا وقت حکمران نو واز کیتا دربار جو کٹے گئے اللہ اکبر کبیرہ ہن حکم جاؤ جا کے اپنی قوم نو توحید دا پیغام سناؤ میری توحید دی پہچان کراؤ انشاءاللہ العزیز ایتھوں آگے چلاواں گے کہ ابراہیم نے پھر اپنی قوم نو کس کس انداز نال اللہ دی توحید دا پیغام سنایا پھر کی معاملات پیش آئے اللہ کو دعا ہے کہ اللہ سانو بھی سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام جیسی توحید اپنانے دی توفیق نصیب فرمائے اللہ انہاں دی سیرت تے چلنے دی توفیق نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین